دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ آج میں آپ کے لیے بڑی کمال کی ویڈیو لے کے آ رہا ہوں جناب۔ یار باقی چھوڑو یار، موسم بڑا کمال دا ہے ویسے۔ ویو چیک کرو، باقی چھوڑو۔ یار جناب، ایہہ ویکھو اپنی رانی کی کر رہی اے بھئی۔ ایہہ ویکھو، پہلے ای آنے کڈھن لگ پئی جے۔ ایہہ ویکھو۔ کیا ہی سین ہے۔ کیا ادھر میرا بھرا بیٹھا ہے۔ بیٹھا بیٹھا بڈھا چلا وچارا۔ متھے تے وٹ شٹ پے گئے نیں۔ تے کوئی نہیں، ویاہ دی سائی لائی اے وچارے نوں، اگلے سال آئے گا باہروں۔ ایہہ ویکھیا وٹ دا ہی۔ باقی کر دیاں گے اگلے سال ویاہ، تہانوں ایہدے ویاہ دا وی ماحول شول وکھاواں گے۔ یار ویو بڑا کمال دا جے، میرا تے دل کردا تہانوں ویو ہی وکھائی جاواں۔ چیک کرو، بابا پٹھے شٹھے وڈھدے نیں پئے۔ ٹھیک اے، سامنے ویکھ لو تسی، آہ ڈیرے دا ماحول اے۔ ایہہ رانی اماں وی پٹھے لے کے چلا رہی۔ ہوا شابا دھیان نال مانجھاں مارو سارے۔ ایہہ پنڈ لائف اے۔ او جناب، ہن جا رہے جے آپاں اگلی پیلی چوں، ٹھیک اے۔ باقی موسم تہانوں۔ بارش ہو رہی اے، دھپ وی لگی ہوئی اے تے بارش وی ہو رہی اے نال۔ دھپ لگی ہوئی اے۔ یار، پنڈ شنڈ آیا کرو۔ پنڈ شنڈ آیا کرو یار، نظارے آیا کرو۔ کھلار یار، اک منٹ بھا ڈرائیور، کھلار ایتھے۔ ایتھے ہی کھلار، ایتھے ہی عوام نوں ویو وکھانے آں اپنا۔ سرکاراں ایہہ ویکھو یار، ایہہ نا پنڈاں علاقیاں چوں، ایہہ نہیں شہری ماڑے تے نہیں ہوندے، پر جیہڑا پنڈ چوں ویو اے نا سرکار، اخیر ویو ہوندا اے۔ ٹھیک اے، ویڈیو شیڈیو فوٹوگرافی کرنی ہوئے، آئیو کھیتاں چوں ماحول دے نال۔ ایہہ کنک شنک وی فل تیار پئی جے خیر نال، اپنی تے نہیں پر تیار پئی، دسن ڈیا تہانوں۔ تے ایہہ ویکھو، ایہہ سٹے شٹے نکل آئے جے۔ ٹھیک اے، ایہہ تے بھا دی میرے خیال خراب ہی ہو گئی اے، سٹی وچ آ گئی اے، فل گند اگ گیا اے۔ اور سپرے شپرے کیتی اے بھائی نے، پر مریا کوئی نہیں اوہدے کول۔ اگے وی ہے، پر اگے راہ بہت خراب اے، تاں واسطے اگے نہیں جا رہے۔ باقی تہانوں اگے وی وکھایا شایا، اوہ بھائیا اک سامنے جا رہیا خیر نال ریڑھی شیڑھی لے کے۔ ٹھیک اے۔ وچ پٹھے شٹھے پا، ایتھے بتھیری ماشاءاللہ ویو اے، سکون ماحول دے نال، ٹھنڈی ہوا۔ ٹھیک اے، ہریالی، نظارے نظارے نیں ہر پاسے۔ آ جا بھا ڈرائیور، آ جا، آ جا۔ ترلے بڑے پاندا اے بندہ، کہندا ویاہ کروا دے، ویاہ کروا دے۔ میں کہیا نہیں ویرے، آ جا کوئی 2 سالاں بعد فیر۔ 2 سالاں بعد آئیں گا، تیرا کروا داں۔ میں کہیا کوئی نہیں، 2 سالاں بعد آئیں گا، کروا داں۔ او نہیں یار، ایہہ قسمت دا کی پتہ نا، میرا پہلاں ہو جانا۔ آہ ویکھ لو، ایہہ بندے نوں کھنگ لگ گئی جے نال ہی۔ ایہہ سامنے سرکار مکئی شکئی لگی ہوئی اے۔ اور سورج آ گیا جے اکھ چ پان، آ گیا جے، پچھے چیک کرو تسی بس۔ اج پورا فوٹوگرافی والا سین اے بابا جی۔ اج کدے ہوئے نا DSLR ہوئے تے مزہ آ جائے قسمے فوٹو کھچن دا۔ آہ کوئی ناتاں نوتاں وی کونی نا، میں ویکھیا وال بکھرے ہوئے نیں، چٹے ہو گئے نیں یار۔ آپاں ویہلے ووہلے کوئی نہیں، سٹڈی وغیرہ وی کری دی اے۔ نہ سمجھو کہ ویہلا واندا تے بس پھردیاں ٹردیاں، نہ، آپاں سٹڈی وی کری دی اے۔ مزے شزے اوتھے وی پورے لئی دے نیں، شہر شہر جائی دا۔ ٹھیک اے، آپاں کراں گے انشاءاللہ کسے ویلے کالج دا وی ماحول وکھاواں گے تہانوں۔ فی الحال تسی پنڈ دے نظارے لوو۔ اسیں شہری نال شہری تے پینڈواں نال پینڈو۔ پینڈواں نال پینڈو، صحیح گل کیتی اے ویرے نے۔ شہریاں نال شہریاں جیہا تے پینڈواں نال پینڈواں جیہا۔ تے باقی تساں ویکھ لیا ویو کڈا مزے دا اور نظارہ۔ ٹھیک اے، ایہہ اپنی راوی لاری اے، پٹھے شٹھے وی ڈھون واسطے رکھی اے، اپنا نوں وی واہندی ووہندی اے۔ جائی دا شہر شہر پھر ٹر کے آئی دا۔ ہور شہراں چ بساں شساں دا تہانوں کسے ویلے راجا ٹائم the جیہڑا نا بابا جی پورا نظارے دی فانڈا کراندی اے۔ ٹھیک اے، اوہدا ویو وکھاواں گے۔ ٹھیک اے، باقی اوہدا سفر وی تہانوں چیک کراواں گے انشاءاللہ بہت جلد۔ نہیں، اک واری کیتا بھراوا، بڑا ذلیل ہوئے آں۔ ہاں، بڑا ذلیل کردے آ اوہ۔ کنڈکٹر بڑی چھیتی لڑدے آ۔ ہاں، کنڈکٹر بڑی چھیتی۔ نہیں بھائی، تسی high standard, high class people ہوئے، اس واسطے تسی میری ماڑی 70 تے سفر کر رہے ہو۔ باقی آپاں اک واری کیتا سی، بہت ذلیل کردے آ یار اوہ۔ لیکن جیہڑا راجا ٹائم تے بابا جی، انج ای لا لو کہ راجا ٹائم the ایہہ سین اے کہ اگر چن تے جانا ہوئے نا جہاز تے، تے نال راجا تے، تے جہاز تے پہلاں اپڑ جائے گا، لیکن راجا بعد چ جا کے پتا کی کہندے، "اترو، اترو، چھیتی، میں دوجا پھیرا لے آواں۔" ایڈی سپیڈ تے جاندے نیں۔ اوہناں نوں بہت کاہل ہوندی تے بخشن بُخشن والی گل کوئی نہیں، اوہ تھلے جیہڑا آئیے دے چھڈدے جے۔ سارا ویو چیک کرو۔ آہ میں کسے ڈرون نال نہیں بنان ڈیا، میں تہانوں وکھانا، بعد چ میں کاہدے نال بنانا واں پیا۔ ہائے اللہ جی، اوہ اعلان آیا، میں ڈگ پؤں گا۔ آہ ویو چیک کرو تسی، اخیری ویو جے۔ تے ہن میں تہانوں وکھاواں میں کیویں بنائی آ، کوئی ڈرون شرون نہیں جے ہیگا، ٹھیک اے۔ آہ تھلے ویکھو تسی، آہ بندہ بیٹھا جے تے آہ آپاں جے، ٹھیک اے۔ ایہہ سین جے، ٹھیک اے۔ موٹر سائیکل تے کھلو کے بنا رہے جے تے لگدا ہن پورا صحیح اے جے ڈرون تے چڑھے آ۔ باقی آہ ڈرائیور اپنا، آئی مین وڈا بھائی، اور ایہہ آپاں، اور ایہہ اپنی راج دلاری، ایہہ تے کھلو کے ویڈیو بندی پئی، اور ایہہ سامنے ویو جے۔ کسے وی بھرا نوں اگر پنڈ دا کوئی ویو شیو چاہیدا اے تے اپنا ای میل وغیرہ تے کر کے دس دیو، بنا کے بھیج دیاں گے۔ تسی پوئٹری وغیرہ واسطے ایڈیٹنگ کر سکدے ہو اوہدی۔ ہور وی اودن میں رینڈملی بڑے ویو لئے آ، بڑے کمال دے ویو ہوندے آ۔ چینل سبسکرائب کرنا نہ بھلیو جی۔ تہاڈا ہو سکدا اک سبسکرائب ہوئے تے اپنا کم بن بن جائے۔ تے فالو فولو کر دیا کرو یار، مٹھا جیہا کلک کیتا، لائک کرتا، تہاڈا کی جانا اے؟ تہانوں نظارے نظورے وکھانے آ پنڈ دے۔ خاص طور تے جیہڑے پردیسی بھرا ہوندے نیں نا، جیہڑے کوئی 5-5، 6-6 سال توں پنڈ ہی نہیں آئے ہوندے، اوہناں واسطے ہوندا اے۔ جیہڑے کوئی 15-15، 16-16 سال دے نہیں آئے ہوندے، تے اوہناں نوں ویو شیو وکھائی دے نیں ماحول پنجاب دا۔ تے انشاءاللہ اوہ وی کدھرے وی گئے، اوہ وی لازمی وکھاواں گے۔ باقی آہ جا اپنا ڈرون، ایہہ نہ سمجھو کہ میں ڈرون تے چڑھ کے بنا رہیا۔ اگے وی تہانوں دسیا میں، ایہہ اپنا ماحول جے، ایہہ ڈرون جے ساڈا، تے ایہہ اتے کیمرہ لگا جے۔ مینوں امید اے کہ تہانوں ویڈیو پسند آئی ہوئے گی۔ جے آئی اے تے لائک کر دیو یار، مٹھا جیہا کھبی سائیڈ تے ہو گیا، سجی سائیڈ مینوں نہیں پتا کتھے۔ چلو لائک کر دیو۔ تے ہور کی اے، ایہہ سائیڈ تے رہندا بٹن۔ سبسکرائب، سبسکرائب کیا نہیں؟ سبسکرائب، سبسکرائب دبا دیو جی۔ Bye bye. آؤ سورج ٹر چلا جے، ٹر چلا جے سورج۔ ہن کیونکہ جان the time ہویا، عصر دی اذان ہو رہی اے، سرکار اوہ سورج ڈب رہیا۔ ٹھیک اے، فیر آپاں ملاں گے فیر اگلے ولاگ چ انشاءاللہ۔ تے تہانوں بہت جلد جیہڑا راجا دا سفر لازمی وکھانا اے، اوہدا تہانوں نظارہ جیہڑا آؤنا اے نا، تسی ویکھ کے حیران ہو جاؤ گے۔ کڈی سپیڈ تے کولوں لنگھدی اے، وچ بہہ کے وی سفر دکھاواں گے اوہدا۔ تے سیالکوٹ دا وی روٹ کٹاں گے انشاءاللہ بہت جلد، تے اوہدے وی علاقیاں دا وکھاواں گے تہانوں ویو۔ تے آپاں انشاءاللہ ہو سکدا بھرا چلا جائے ٹائم نال ہی، تے فیر تہانوں باہر دی ولاگنگ وی چیک کراواں گے۔ بابا جی عمان دا ماحول وی چیک کراواں گے تہانوں بہت جلد عمان دا۔ کیوں بابا؟ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں۔ بھائیا کہہ رہیا کہ تہانوں عمان دا ماحول وی چیک کرا دیاں گے۔ باقی ماحول تے پنڈ دا وی بڑا کمال دا، قسمے اخیر اے۔ سہولتاں ہے شہراں چ، پر جیہڑی پنڈ چ مزہ اے نا، کدھرے نہیں ہیگا۔ نیچر دی جیہڑی چس اے نا یار، اخیر اے۔ چلو ٹھیک اے، آپاں چلدے آں یار۔ اوہ سامنے؟ ہاں۔ یار، اخیر ہو گئی اے۔ میں آکھیا اورے کی کہن لگا، کہندا اوہ وڈیاں وڈیاں کندھاں کسے دیاں نیں، ساڈیاں نہیں۔ ہیں؟ چلو ٹھیک اے، آپاں اگلے ولاگ چ ملاں گے انشاءاللہ بہت جلد۔ تے تساں سبسکرائب کر دیو یار، جاندے بھلنا نہیں۔ ٹھیک اے، بائے، اللہ حافظ۔